السلام على سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا حبيب إله العالمين أبي القاسم محمد صلوات آله الطيبين الطاهرين المعصومين المظلومين ثم الصلاة والسلام على الحسن المعصوم المسموم سنة خطبة والحسين الغريب الشهيد المجروح المجبوح من الكفاف في الكربلاء يوم عاشوراء الذي قال وقت وحدته جدل اقل رہ گئے وہینا غربت ہی جڑل غریب ہو گئے حالت کے لیا سو نظر یمینا و شمالا سکینا دا تسوا کئیل سجد دا کئیل کھپے مددگار نظران دا کوئی نا اس کے پاس صحابہ دیا لاشاں کے پاس پتران دیا لاشاں کے پاس بھیرامان دیا لاشاں کہیں پاسے عباس دے بازو کہیں پاسے چھیاں مہینیاں دا اہلی اصغر حیرت مندہ و جدہ و کھٹائیں ماوے چنگیاں سنگ تیار آنیاں آلو آلو فرمینے بیٹھے آئین اینا اینا ابنائی میرے جوان پرت میرے کن ٹر گئے ہو اینا اینا اصحابی میریاں سونیاں سنگ تاں کن ٹر گئے ہو میرے نال بولو حیرت مندوں کوئی جواب نس ملیا مد با وفا صحابہ دنا لے لے کے سڑنا شروع کیتا سے آدھے بیان اینا اینا مریر اینا اینا زہر اینا اینا حبیب کال رات میں آدھا ہوں ٹور ونیا ویندے نائے ہون مغریب سڑے نا حیرت مندوں کوئی جواب نس ملیا مد بھیراوانے نا سڑنا شروع کیتا سینا اینا خوانی میرے سونے ویر کن ٹر گئے ہو عزاداروں کوئی جواب نس ملیا اللہ جانے کے ڈمانے عباس بھیراتے غازی دے مریدوں بھمجے ڈزخمیاں ارکان بھار سر اٹھایا سے فرات الفا سے حبے کے حق کلمہ گیا کیا اینا اینا اخیون العباس عباس کوئی بولے نہ بولے ہوں دی مردی تو تا جواب دے میں نال زینب جی بھینے میں لازدہ مہمانا اجر کو من اللہ بس غیرت من ازادارو سنی نامی دا چڑ پیا لاشاں ون لگ بھئیاں جدہ کوئی تیار ہو گیا غریب عباس اگو والا ویا زہرہ دا پتر موت دی اجازت ہے فرماوے نا عباس انتا صاحب لیوائی عباس تو میری فوجہ دا کمانڈر ہے جدہ کمانڈر مر ونجن فوجہ دے حوصلے ٹروٹ وینن جدہ سارے ٹور بیٹھے لاشج انجودہ ٹردہ حاجی میں حاجی میں ناج قربانی اجودہ ٹردہ ہوئے بھرانو لاشج ٹردہ ڈٹھس عباس کو لگائے زہرہ دا پتر میرا سلام عباس علیہ کا سلام کیویں آئیں مولا ہن تا اجازت دے یا ایک بیمار بچ گئی اچھیا مہینے دا بال میرے مولا فرمے دے عباس تو میری فوجہ دا کمانڈر ہے
خدا صاحب يا ديك تيو فود دستا اباس كمان ره اون تيريا بھیڑی دے وین منو چین نہیں لین دے دے منو اجازت دے غیرت مندو اجائی اجازت نس دتی اباس واپس ولے اس خیمے دے کونوں آئے جیڑ خیمے دے وچ مشکاں ہیں عباس دا پیر تناب نال الجھے عباس دا جگر پھٹ گئے جنا خیمے دا منظر دیتا اسی یتیم سادات دے کوئی مشکاں تے چہرہ رکھدا کوئی سینہ رکھدا کوئی خالی مشکاں تے ہاتھ رکھدا آل اتش دیاں صدائیں بلند آئن اے دو جی مڑ کے دیتا حسین جو دا کھڑا آدھیر اجازت جو نہیں دیندا منظر دیتھے او غیرت مند آزاد رو میرے مولا فرمائے دین عباس بار بار جو اجازت منگنے وانج غریباں واسطے پانی لیا جدا عالیاں نو پتہ لگے جو غازی تیاری کر لئیے میڈیسن آکھے عباس نو خیمے بلاؤ عزادارو عباس خیمے آئے میری سین فرمائے دیے عباس میرے سامنے خاک تے بو عباس خاک تے بیٹھے نے میری سین فرمائے دی عباس میں وسدیاں مدینے دا شہرہ عباس ہوا چلی آئی ہوا نال میرے سر تو چادر ایک پاسے ہوئی آئی میرا بابا علی راج رنہا میں آکھیا بابا روندا کیوں اے کوئی غیر مارو میں کھنا لا کوئی نہیں میرے بابے آکھیا میں اج تنا پیا روندا مینوں کوئی وقت یاد پیا آندے میں آدیوں کہندی جو رت جڑا میری چادر لے سی میرا عباس دیا پھر آئے عباس تو ٹریا وے نے مینوں پک ہو گئے میری چادر نہیں بچدی اجرکم اللہ غیرت مند زیادہ رو عباس تر گیا بھیرا ویدیاں رہ گیاں بھیرا ویدے رہ گئے بھیرا بھیرا ون تردہ نہیں بیک سکدے میرے ویتائیں نے پڑیاں دے میں غازی تردہ غریب حسین ٹپے کربلا تے کئیاں لے سجے تردہ کئیاں لے کھبے عزادہ رو عباس گھوڑا لہائے چھوڑ دیتم سارا مسیب عباس گھوڑا لہائے مشک پانی دی بھریے عزادہ رو عباس مشک پانی دی بھر کے اپنے بازو دی لٹکائیے آ باہر آ کے گھوڑے نو آدھر گھوڑا بس لگ دئی تلا ایو مشک خیمے پہنچا معصومہ دے دی کھڑیے میں ڈرا عزادہ رو بجک وقت ترائے منظر بن گئے نے کربلا چترائے منظر بن گئے نے من دریا تے عباس دا گھوڑا ٹبے کربلا تے غریب کربلا خیمہ دے درد درد تے چون سالاں دی معصومہ ہے ترائے منظر بنے تران دا آپس وچ رابطہ کیڑا رابطے آزاد رو عباس گھوڑا بھجے نہ بدے عباس تے نظر حسین دیے حسین دے چہرے تے نظر معصوما دیے ادوں عباس دا علم جھکدا حسین دی کمر جھکدی آئی معصوما دے وین بلند ہوندے آئے بچے آ دین روندی کیوں اے آدی روندی اس واسطے میرے بابے دی کمر جھکدی وے دیئے میرے چاچے دا علم جھکدا ودے دعا کرو میرا چاچا جیندا والا وے وعدہ کرے نیاں اصغر تو پہلے پانی تو اندے سا غیرت مند آزاد رو عباس گھوڑا بھجیندا ودے بس لیندا ودے آدا ودے گھوڑا کوئی بس لگ دئی تلا یو مشخے میں پہنچا آزاد رو ایک کمینے چھپ کے وار کیتا ہے میں جلدی گزردا پیا ایک کمینے چھپ کے وار کیتا ہے عباس سجا بازو قلم ہوئے گھوڑے مڑ کے لٹھے عباس آدھے نوے ایک آدھا تیرا بازو قلم آدھا کوئی گل نہیں سکینہ دا صدقہ جلدی نال مشک بے بازو جپائیے آدھے گھوڑا کوئی بس لگ دئی تلا یو مشخے میں پہنچا ایک اور کمینے وار کیتے کبا بازوی قلم جلدی نال مشک دا تسمہ منہ چھپائے گھوڑے مڑ کے ڈٹھے آدھا گھوڑا کیا دے رہے تیرا دوجا بازو قلم آدھا اصغر دا صدقہ کوئی بس لگ دئی تلا یو مشخے میں پہنچا مات ایک کمینے تیر مارے تیر عباس منہ لگا تیر مشک جل گئے پانی لڑ گئے عباس آدھے گھوڑا مینوں خیمے نہ لے جا مینوں سکینہ تو شرم آدھی
ازادار غیرت مندو عباس سونج دویکھے پانی لڑ گئے ایک کمینے تیر مارے جڑا عباس دی اکھے چ لگ گئے میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا جدا اکھ دے وچ مٹی پے ونجے اپنے ہتھاں نال صاف کرے نی اے عباس دی اکھ چ تیرا بازو نال کوئی نہیں اللہ جانے لازا غازی دا گزریا کیویں ہو سی میرے آقا عباس ان گھوڑے دی زیند نال تیر کڈن واسطے جھکے نے اے کمینے گرز مارے عباس دا سارے چوں حصے تقسیم ہو گئے لا دیوارا دے مولا میرا آخری سلام اجرکم اللہ ازادار غیرت مندو ہن عباس لکھے ادو غریب گھوڑے تے سوار ہوئے میرا مولا حسین سارا دی لاشا چندر ہک جاتے آئے لاش چاہیے ہکو عباس حسین پانچ جاگاں تے لکھے ہک جا تو ہک بازو چایاس بے جا تو دوجا بازو چایاس تری جا تو مشک چاہیس چوتھی جا تو علم چاہیس اتھے آئے جتے ام البنین دا لال ٹکڑے تقسیما عباس دا سار جھولی چھپایا سے عباس آکھ کھلیے پہرنن عباس دا رون ہا میرے مولا فرمے دین عباس زیادہ تکلیف ہے آدھے نہیں مولا میں اپنی تکلیف تو تنا پیا روندا مت روندا کیوں ہے آدھے نے روندا اس واسطیاں تو سارا ڈی لاشا چیداری ہے میں بھی لکھا تو لاش چامنا کی ہے روندا اس غریب نو پیاں جس ہونے لانے جنی لاش چامنا لکھ کوئی نہیں اجرکم اللہ جنی لاش چامنا لکھ کوئی نہیں ہونا او غیرت مند ازادار ہن عباس علم ہی چاہیے چھوڑ دیتا مسیب مشک ہی چاہیے خیمے دی طرف ٹورن جدا خیمے دی طرف ٹورن سکینہ وے دی پی میرا چاچا پانی لیا دے علم آندا پی میرا چاچا پانی لیا دے جدا خالی مشک تے علم غریب خیمے لے گئے یتیماں دے ہتھوں جام جھان گئے علی دیاں دھیاں دے وین بلند ہوئے جدا بھی کوئی جھنیا علی دیاں دھیاں اوندا نا لے کے وین کرنی آئے اکبر لتھے ہائے اکبر برباد مدینہ قاسم لتھے ہائے قاسم برباد مدینہ جدا غازی لتھے میری سینی نہیں آکیا ہائے غازی دوے ہاتھ سر تے رکھیا دیاں واحجابا ہائے میں زینب دا پردہ اللہ اللہ اللہ